Thank you.
روپیہ مبارک باد جناب چودھری امام شفیع صاحب انہوں نے 1000 مبارک باد قریشی انضمام صاحب 1000 مبارک باد جو شباز احمد چیما ڈیرہ دوغلا 2000 روپیہ مبارک باد جناب حاجی چودھری عرفان صدر صاحب جادہ جناب طرف میں 2000 روپیہ مبارک باد چودھری آصف صاحب تعلق کا 1000 روپیہ مبارک باد جناب حافظ چودھری زاکر حسین صاحب چتن جنادی طرفوں میں 1000 روپیہ مبارک باد جی نے کھڑا جناب چودھری لیاقت صاحب طرف میں 1000 روپیہ مبارک باد پہلے وانگ پتنگ دے دور دے کے پھر کٹ کے پتنگ دی کار لٹیا پہلے وانگ پتنگ دے دور دے کے پھر کٹ کے پتنگ دی کار لٹیا دے کے مفت دلا سڑے یاریاں دے ایک وار تے کئیاں لکھ وار لٹیا ایسا کرن دی نہیں سی امید جس تے اسے بن کے آپ پہرے دار لٹیا کریے شکوائے افتخار خزاں دا کی ساڈے باغ نو آپ بہار لٹیا جوگ تہاڈے سامنے وگی نا بے آجی چودھری محمد بوٹا صاحب چتن والے دی انہاں دی جوگ نے 10 منٹاں 194 پھیرے مارن جی ہن تک پکڑن لگا دوسری پوزیشن